آنیا، کھولتے ہوئے چشمے تو پانی پلائے جان گے۔ لیس لہم طعام الا من ضریع، اس دن انہاں نوں صرف کانٹے دار درخت دا کھانا کھلایا جائے گا۔ لا یسمن ولا یغنی من جوع، جڑا نہ تے انہاں دے بدن نوں بڑھائے گا، موٹا تازہ کرے گا، تے نہ ہی انہاں دی بھوک نوں ختم کرے گا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دے حمد و ثنا، بزرگی، بڑائی کی بریائی اللہ وحدہ لا شریک واسطے، جڑا پوری کائنات دا خالق و مالک، داتا و مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والا، اولاداں عطا کرنے والا، مراداں پوریاں کرنے والا کلا اللہ رب العالمین ہے۔ درود و سلام آنگنت لاتداد بے شمار، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس ذات واسطے، جنہاں نوں رب کائنات نے پوری کائنات دی رشد و ہدایت واسطے رہبر و رہنما، مقتدار پیشوا، امام اعظم، خطیب اعظم، مرشد اعظم اور رہبر اعظم بنا کے مبعوث فرمایا۔ رحمتاں اور برکتاں دیاں دعاواں ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، اہل بیت، آل رسول، تابعین، تبع تابعین، محدثین، ائمہ دین، صالحین، اتقیاء، اصفیاء، اولیاء اللہ، اللہ دے نیک اور برگزیدہ بندیاں تے، جنہاں دیاں محنتاں اور کوششاں دے نال اللہ پاک دا سچا اور سچا دین ساڑے تک پہنچیا۔ اللہ پاک سنوں سارے مسلماناں نوں اس دین حقہ دے اتے صحیح معنیاں دے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ بھائیو، اے محرم الحرام دا پہلا خطبہ جمعۃ المبارک ہے۔ اس مناسبت دے نال اس مہینے دے اندر ہون والے وہ کم کہ جنہاں نوں لوگ اسلام سمجھ کے، نیکی سمجھ کے، اجر و ثواب سمجھ کے کردے نے، لیکن حقیقت دے اندر انہاں دے نہ ہوندا اسلام دے نال کوئی تعلق دے واسطہ نہیں۔ انہاں کماں دی تھوڑی جی نشاندہی تہاڈے سامنے کراں گا تاکہ اسی وہ کم کر سکیے جڑے کم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت و ثابت ہے۔ کتے ایسا نہ ہوئے کہ اسی نیکی سمجھ کے کم کر دے رہیے، زندگی کھپا دیے اس بات ہوتے بیا کم کر رہے ہیں، ثواب ملے گا، اجر ملے گا، الٹا وہ باعث عذاب اور باعث گریفت ساڑے واسطے بن جائے۔ جیڑی آیات میں تہاڈے سامنے تلاوت کیتی ہے، ان آیات دے اندر بھی اللہ پاک نے اونا لوگاں دا ذکر کیتا ہے، اونا دی خبر دیتی ہے کہ جڑے دنیا تے تھکاوٹ دی حد تک کم کر دے رہے، عمل کر کر کے، نیکیاں کر کر کے تھک گئے، لیکن اونا اعمال دے باوجود وہ جہنم دے اندر جان گئے، کیونکہ انہاں اعمال دا شریعت دے نال کوئی تعلق تے واسطہ نہیں۔ جڑے اعمال انہوں نے نیکی، ثواب اور اجر سمجھ کے کیتے، وہ اعمال اپنے انہوں دے بنائے ہوئے سن، جنہاں دی وجہ دے نال
انہوں کوئی اجر و ثواب نہیں ملیا۔ اللہ دے ہاں تے اوہی عمل قابل قبول ہے کہ جیڑا عمل شریعت دے مطابق ہے، جیدے اتے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی مور لگی ہوئی۔ پچھلے خطبے دے اندر میں محرم الحرام دا احترام اور دی عزت و شان بیان کیتی سی۔ آج دے نام دے اتے احترام دے نام تے ہون والیاں بدعتاں انہاں دی نشاندہی کراں گا تاکہ اللہ پاک سانو صحیح دین سمجھن دی توفیق عطا فرمائے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس فیہ وہو رد، ساڈے اس دین دے اندر جس بندے نے کوئی نویں بات ایجاد کیتی جیدہ اندے نال پہلے تو کوئی تعلق نہیں، فرمایا او کام ہوندا مردود ہے، نا قابل قبول ہے، خدا کوئی اجر و ثواب نہیں، کیونکہ دین نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مکمل ہو چکے ہیں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر کے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا کہ آج دے دن میں تہاڈے واسطے تہاڈے دین مکمل کر دیتا ہے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اور تہاڈے اُتے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے، وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، اور دین اسلام نو تہاڈے واسطے پسند کر لیا۔ جدو دین مکمل ہو گیا، اسلام نو اللہ نے دین پسند کر لیا، ہن ایندے اندر نہ کسی قسم دی کمی دی گنجائش ہے، نہ کسی قسم دے اضافے دی گنجائش ہے۔ جے کوئی آدمی اندے اندر کمی کرے گا وہ بھی گناہگار ہوئے گا، تے جے کوئی اندے اندر وعدہ کرے گا تو وہ بھی گناہگار ہوئے گا۔ اس بات اتے سب تو پہلی بات ہے محرم الحرام دا مہینہ کیا ہے؟ سوگ دا مہینہ ہے۔ اس مہینے نو لوگ سوگ دا مہینہ آکھدے۔ اکثر لوگاں دے عقیدہ بن چکیا کہ محرم دے اندر حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی ہے، لہٰذا سوگ دا مہینہ ہے۔ اس مہینے دے اندر نہ کوئی خوشی دی حالت اپنانا، نہ شادی بیاہ کرنا، ایسے سارے کم جڑے نے اے گناہ نے۔ حالانکہ شریعت دے اندر اندہ کوئی تعلق واسطہ نہیں۔ جتوں تک تعلق ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا، او دیتے افسوس یا صدمہ یا سوگ ہر مسلمان نو ہے۔ شہدائی اسلام جنہاں نے اسلام تو اپنی جاناں قربان کیتیاں نے، انہاں دی فہرست بڑی لمبی ہے۔ اگر انہاں دا تذکرہ کیتا جائے تو میرا خیال ہے کہ سال دا کوئی دن ایسا نہیں ہونا کہ جس دن کسی اسلام دے شہید دی شہادت نہ ہوئی۔ رہ گیا مسئلہ سوگ دا کہ سوگ کیویں منایا جاندا، سوگ کتنی دیر ہوندا ہے۔
شریعت دے اندر سوگ دی اجازت کنی ہے؟ حضرت زینب رضی اللہ تعالی عنہ انہاں دا بھائی فوت ہو گیا. یہ حضرت زینب کون نے؟ ام المومنین. انہاں دا بھائی فوت ہو گیا. انہاں نے 3 دن تو بعد خوشبو منگوائی اور منگوا کر کے استعمال کی تھی، لگائی. حضرت زینب بنت ابو سلمہ نو کہنے لگیاں کہ اے زینب اللہ دی قسم میں نے اس خوشبو دی لوڑ نہیں سی، میں نے خوشبو لاون دی ضرورت نہیں سی، میں تے صرف اس واسطے لگائی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری دیا. کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یحل لامرأۃ تؤمن باللہ والیوم الآخر ان تحد علی میت فوق 3 لیال الا علی زوج 4 اشہر و عشرا. فرمایا کہ کسی مومنہ عورت دے واسطے جائز نہیں کہ 3 راتاں تے 3 دن تو زیادہ کسی میت تے سوگ منائے سوائے اپنے خامن تو. خامن فوت ہو جائے تے اور 4 مہینے تے 10 دن سوگ منا دی. خامن تو علاوہ کسی دی وفات دے اتے 3 دن تو زیادہ سوگ منانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت سے جائز نہیں. لہذا اس واسطے میں خوشبو لگائی ہے سوگ چو نکلنا واسطے. دوسری حدیث حضرت زینب بنت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے کہ جدوں حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی وفات ہوئی تو انہاں دی بیٹی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین مومنہ دی ماں، انہاں نے 3 دن تو بعد خوشبو منگوائی جس دے اندر خلوط دی خوشبو اور زردی وغیرہ سی. اپنی ایک لونڈی نو حکم دیتا کہ اے خوشبو مینو لگا. اس لونڈی نے خوشبو لگائی اور آپ ام المومنین نے خود پکڑ کے اپنے رخساریاں تے لگائی اور پھر فرمایا کہ مینو یہ خوشبو لگاون دا شوق نہیں سی، مینو یہ خوشبو لگاون دا شوق نہیں سی، میں صرف 3 دن تو بعد سوگ دے وچوں نکلن واسطے یہ خوشبو لگائی ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے مومنہ عورت نو خامن دے علاوہ کسے بھی فوتگی دے اتے 3 دن تو زیادہ سوگ مناون دی اجازت نہیں ہے. یہ بخاری شریف دی حدیث ہے. پہلی جڑی عرض کی تھی وہ بھی بخاری شریف دے اندر ہے. حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا فوت ہو گیا. محمد بن سریر رحمت اللہ علیہ بیان فرماندے نے حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ دا جب بیٹا فوت ہویا فرمایا فلما کان یوم الثالث دعت بسفرۃ فمست بہ. تیسرے دن انہوں نے زرد خوشبو لگائی اور فرمایا کہ سانو خامن دی وفات تو علاوہ کسے بھی فوتگی دے اتے 3 دن تو زیادہ سوگ مناون دی اجازت نہیں دیتی جاندی. بھائیو ان حدیث مبارکہ تو یہ بات ثابت ہوندی ہے کہ کسے مسلمان عورت نو خامن دے علاوہ کسے بھی وفات دے اتے 3 دن تو زیادہ سوگ دے اندر رہن دی اجازت نہیں ہے. سوگ فارسی زبان دا لفظ ہے. عربی دے اندر اس نو احداد کیا جاندہ ہے.
احدہ یحدو دے باب دے اندروں اسم مصدر ہے، ایدہ معنی ہے رکنا۔ سوگ والی عورت نو اس واسطے احادہ کیا جاندہ کہ خود نو خوشبو زینت وغیرہ تو روک لیندی۔ ام عطیہ رضی اللہ تعالیٰ نے بیان فرما دیا نے کہ سانو خاوند دے وفات تو علاوہ کسی بھی میت دے اتے 3 دن تو زیادہ سوگ کرن تو منع کیتا گیا، تے جدو سوگ دی حالت ہوندی ہے ادو کی عورت استعمال کرے تے کس بات تو رک جائے؟ فرماندیاں نے لا نقتحلون ولا نطالبون ولا نلبس ثوبا مسبوغا الا ثوب عصب وقد رخص لنا عند الطهر اذا اغتسلت احدانا من محيضها في نبذة من قسط اصفار وكنا ننهى عن اتباع الجنائز۔ فرمایا کہ نہ اسی سرما لگاندیاں، نہ اسی خوشبو دا استعمال کردیاں، نہ رنگین کپڑے پہندیاں، البتہ وہ کپڑا جڑا سادہ جا رنگ چ پہلے ہی بنیا ہویا ہوئے، وہ شوخ رنگ دا کپڑا نہ ہے، ایسا پہنن دے اندر کوئی حرج نہیں۔ اور جدو اسی حیض تو فارغ ہوندیاں اس ویلے اسی تھوڑی جی خوشبو بطور استعمال کر دیاں جیک جو نقطے دی حد تک ہوندی، اور نہ ہی سانو کسے جنازے تے جان دی اجازت ہوندی، نہ اجازت ہوندی جنازے تے چلن دی۔ حضرت زینب بنت ابو سلمہ بیان کر دیاں نے کہ ایک عورت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئی، آ کے عرض کر دی اللہ دے رسول جی میری بیٹی دا خاوند فوت ہو گیا ہے تے میری بیٹی دیاں اکھاں دکھ دیاں نے، میری بیٹی عدت دے اندر ہے، کیا میری بیٹی سرما لگا سکتی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لا نہیں لگا سکتی۔ اس عورت نے پھر پوچھیا، اللہ دے نبی فرمایا نہیں لگا سکتی، انہیں تیسری دفعہ پوچھیا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نہیں لگا سکتی۔ پھر اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تہانوں 4 مہینے تے 10 دن برداشت کرنے تہانوں بڑے مشکل نے، لیکن تہانوں پتہ نہیں چلدا کہ جدو جہالیت دے اندر اسلام تو پہلے عورت 1 سال تک مدت گزار دی سی، اسلام تو پہلے شریعت تو پہلے عورت دی عدت کیسی ہوندی سی؟ بڑا عجیب واقعہ کہ جدو کسی عورت دا خاوند فوت ہو جاندا اس عورت نو ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا، اس کمرے دے اندر انہوں کھانا دیتا جاندا، اوتھے انہوں پینا دیتا جاندا، وہ اپنا بولو براز پیشاب وغیرہ بھی اوتھے ہی کر دی ہے، اس کمرے دے اندر بند رہندی ہے، نہ انہوں نہاون دی اجازت ہے، نہ انہوں غسل کرن دی اجازت ہے، انہوں 1 سال پورا بند رکھیا جاندا۔ اس عورت دے جسم دے اندر ایسی گندگی تے ایسی زہریلی بدبو پیدا ہو جاندی ہے کہ جدو سال تو بعد باہر کڈیا جاندا، اینو ایک پرندہ ایک جانور دیتا جاندا جنوں اپنے جسم دے اوتے مل دی، اور مل دیا اسے ویلے وہ پرندہ جڑا فوت ہو جاندا۔ اس دے زہریلے مادے دی وجہ دے نال اے عورت دی عدت دا طریقہ کار جہالیت دے اندر سی۔ اے ادو پھر جس ویلے اس تو بعد فارغ ہوندی پھر اینو ایک سواری دے اوتے گدھے دے اوتے سوار کیتا جاندا، اے دی چولی دے اندر اونٹ دیاں مینگنیاں پا دتیاں جاندیاں، اے بازار دے اندر پنڈ دے اندر شہر دے اندر چکر لگاندی، جتھے چند آدمی کھڑے ہوندے انہاں دے اوتے مینگنیاں سٹ دی، اور تاکہ لوگاں نوں پتہ چل جائے اے عورت دی عدت پوری ہو گئی ہے۔ جڑا بندہ چاہتا نکاح کرنا شادی کرنا وہ اس عورت نو پیغام دے سکتا ہے کہ میرے نال نکاح کر لے یا میں تیرے نال نکاح کرنا چاہنا۔ یہ اپنا لوگوں نو دسن واسطے انہاں دا طریقہ کار ہویا کردا سی۔ جہلیت دے اندر اسلام نے آ کے ساریاں قیداں ختم کر دیتیاں، یہ سارے طریقے ختم کر دیتے ہیں۔ اسلام نے اجازت دیتی اور 4 مہینے 10 دن تک سوگ منائے، او دے اندر اپنا
غسل بھی کر سکتی ہے، نہا بھی سکتی ہے، کپڑے بھی بدل سکتی ہے، سادہ کپڑے بند رہن دی لوڑ کوئی نہیں، اپنے بچیاں دے واسطے محنت مزدوری بھی کر سکتی ہے، سادگی دے اندر رہندیاں ہویاں۔ اے اسلام نے اس بات کی اجازت دیتی، اسلام نے عورت کو قید ختم کر کے اینو آزادی دیتی، اینو عزت دیتی، اینو احترام دیتا۔ آج لوگ کہندے نہیں اسلام نے کی دیتا، سانو مرداں دے شانہ بشانہ چلنا چاہیے، کیوں جی ہے نا رولا، ہر پاسے رولا پیا، عورتوں نو حقوق مرداں دے برابر ملنے چاہیے، جو عزت جو اسلام نے عورتوں نو مقام تے عزت دیتا، رب کعبہ دی قسم کائنات چ کوئی ایسی شریعت اور دین نہیں جنہیں عورتوں نو عزت و مقام دیتا ہو۔ جے عورت نو ماں دی حیثیت نال دیکھا جائے تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ تیری ماں دیاں قدماں دے تھلے تیرے واسطے جنت ہے۔ جے عورت نو بیوی دی حیثیت نال دیکھا جائے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا کلھا متاع الخیر متاع الدنیا المرأۃ الصالحہ، دنیا ساری ساز و سامان دا نام ہے، فرمایا دنیا دا بہترین سامان بندے دے واسطے او دی نیک بیوی ہے، تابعدار بیوی ہے۔ اگر اس عورت نو بیٹی دی حیثیت نال دیکھا جائے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو آدمی اپنیاں دو بچیاں دی پرورش کردہ اسلامی طریقے دے مطابق پرورش کردہ، جدو بچیاں جوان ہو جاندیاں نے وقت نال انہاں دی شادی کر کے اپنا فریضہ ادا کردہ، فرمایا کل قیامت دا دن ہوئے گا میرے نال اس بندے دا انج ساتھ ہوئے دا جویں نہ دو انگلیاں دا ساتھ ہے۔ کنی عزت ہے، کنی احترام ہے عورت دا جو اسلام نے عطا کیتا ہے۔ اگر ہمشیر اور بہن دی عزت نال دیکھا جائے اے انسان دی غیرت ہے، جس غیرت دے پیچھے بندہ اپنی جان دین واسطے تیار ہوتا ہے۔ اسلام دے اندر کسے بھی شریعت نے عورتوں کے مقام تے مرتبہ نہیں دیتا جو اسلام نے عطا کیتا ہے۔ یہ جہالت ہے اور مغربی اور یورپی تعلیم دا سارا فقدان ہے، انہاں دی بے حیائی اور بغیرتی دا سارا سامان ہے کہ عورت جڑا دی کہ میں آدمی دے شانہ بشانہ چلنا ہے۔ حضرت زینب بنت ابو سلمہ بیان کر دیا نے اس عورت نے پوچھا تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ نہیں استعمال کر سکتی، سرما نہیں لگا سکتی، جنی دیر تک عدت دے اندر سرما نہ لگائے ایک کنگھی نہ کرے۔ فرمایا اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ عورت خواب نہ لگائے، مہندی وغیرہ نہ لگائے اور زیب و زینت نہ لگائے، زیور نہ پہنے۔ فرمایا کہ ولا نلتبس مستفرا من الثياب ولا ممشقة ولا الحلیا ولا تحتسب ولا نقتال۔ فرمایا رنگین کپڑا بھی نہ پہنے، خوشبو بھی استعمال نہ کرے، زیور بھی نہ پہنے، خصاب بھی نہ لگائے، سرما بھی نہ ڈالے۔ اے میرے بھائی نہ ساریاں حدیثاں تو بات ثابت ہوئی کہ مسلمان عورت دے واسطے خاوند دی وفات دے اتے 4 مہینے تے 10 دن سوگ ہے۔ خاوند دی وفات دے اتے 4 مہینے 10 دن سوگ ہے، او دے تو علاوہ کسی بھی وفات دے اتے سوگ نہیں ہے، صرف ہے تے 3 دن تو زیادہ نہیں ہے۔ 3 دن تو زیادہ سوگ نہیں ہو سکتا۔ اور اسی طرح سوگ صرف عورت واسطے ہے، کدے واسطے ہے؟ عورت واسطے۔ مرد واسطے سوگ نہیں ہے، مرد نو غم ہے، تعزیت ہے، افسوس آنسو ہیں، لیکن سوگ دا کوئی طریقہ اختیار کرنا مرد واسطے شریعت سے نہیں ہے۔ ہر سال محرم دے مہینے دے اندر بعض لوگاں نے اس مہینے نو سوگ والا بنایا۔
حالانکہ مرد دے واسطے کسے قسم دا سوگ جائز نہیں۔ اگر کوئی عورت بھی اس ماہ دے اندر سوگ مناندی ہے او دے واسطے بھی جائز نہیں، کیونکہ خاوند دی وفات تو علاوہ کسے دے اتے بھی سوگ جائز نہیں، 3 دن تو زیادہ جائز نہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت نو کتنے سال بیت گئے، صدیاں بیت گئیاں نے، اور یہ طریقہ کار سوگ مناون دا پھر یہ بھی تسی بڑا عجیب ویکھیا ہوئے گا۔ امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دے سوگ دے نام دیتے سبز یا سیاہ لباس پہننا، سبز یا سیاہ لباس پہننا، 4 پائیاں نو الٹا کر دینا، ننگے پیر چلنا، یقین سارے خود ساختہ اعمال کیڑے نے؟ خود ساختہ، جنہ دی قدر اللہ دے نزدیک ہے ہی کوئی نہیں، جدے متعلق اللہ دا قرآن کہندا ہے عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ، عمل کر کر کے لوگ تھک جان گے لیکن جہنم دے اندر پھر بھی جان گے۔ آج تسی ویکھو سڑکاں دے جا کے ویکھو لوگاں نے لائناں لگیاں نے، کوئی تھک چلیا، کوئی پیدل سفر کرتے جا رہے ہیں، پیدل چل رہے ہیں، ننگے پیری چل رہے ہیں، یہ جی یہ سوگ دے اندر جا رہے ہیں، امام حسین دے سوگ دے اندر جا رہے ہیں تے لاہور نو سارے منہ کیتا سوگ کرنا۔ سیاہ لباس پہننا، جڑے لوگ اس لباس کو استعمال کرتے ہیں سوگ دے طور تے انہاں دی کتاب دا حوالہ میں تھانوں دینا۔ شیعہ مذہب دی سیاہ اربع کتاب اہل سنت دے اندر سیاستہ کتاب کی حدیث دیاں 6 صحیح کتاباں سیاستہ ہوتا ہے، اسی طرح انہاں دیاں نے سیاہ اربع 4 کتاباں جڑیاں انہاں دے عقیدے دے مطابق صحیح ہیں، باقی نہیں۔ انہاں کتاباں دے وچوں معتبر کتاب ہے جہدا نام ہے من لا یحذر الفقیہ، اس دے اندر لکھیا وَسُئِلَ صادق علیہ السلام عن الصلاۃ فی کلن سوۃ السوداء فقال لا تصلی فیہا وَإِنَّهَا لِبَاسُ أَهْلُ النَّارِ، کہ امام جعفر صادق علیہ السلام دے کولو سوال کیتا گیا، پوچھا گیا کہ سیاہ ٹوپی دے اندر نماز پڑھنا کیسا ہے؟ تو امام جعفر صادق رضی اللہ رحمت اللہ علیہ نے فرمایا کہ ان دے اندر نماز نہ پڑھو کیونکہ اے جہنمیاں دا لباس ہے، کالا لباس جہنمیاں دا لباس ہے۔ ایک دا حوالہ من لا یحذر الفقیہ، ساڈے شیعہ حضرات بھائیاں دی کتاب دا حوالہ ہے کہ کالا لباس جہنمیاں دا لباس ہے، تے اوہی کالا لباس پہنتے ہیں، عام اہل سنت والجماعت نہیں پہنتے۔ دوسری حدیث، دوسری روایت انہاں دی کتاب وقال امیر المومنین علیہ السلام فیما علم صحابہ لا تلبسوا السوداء فإنه لباس فرعون، آندے نے امیر المومنین علیہ السلام یعنی کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نام لیندے نے کہ وہ اپنے ساتھیاں نو سمجھا رہا سن، واز کر رہا سن، حکم فرما رہا سن، کی کہہ رہا سن؟ لا تلبسوا السوداء، کالا لباس نہ پہنو۔ حضرت علی علیہ السلام فرما رہا سن کالا لباس نہ پہنو، کیوں؟ فَإِنَّهُ لِبَاسُ فِرْعَوْنَ، کیونکہ فرعون دا لباس ہے۔ یہ بھی انہاں دی کتاب
ملا یحذر الفقیر اسی کتاب دا حوالہ اور وہی کالا لباس پہن دے. سانو سنی بھائیاں نو کالا لباس نہیں پہننا چاہیے. ویسے کالا لباس کالی پگڑی بننا نبی پاک دی سنت دے بن سکتا ہے, کالی ٹوپی بھی لے سکتا ہے. ساڈے اندر ایندا فتوا نہیں. سارا کالا لباس پہننا سنیاں بھائیاں نو منع ہے. کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تشبہ بقوم فہو منہم. جڑا بندہ کسی قوم دی مشابہت کردا ہے وہ انہاں دے وچوں شمار ہوئے گا. تے اج کل کالا لباس پہننا شیعہ دی مشابہت ہے. جڑا بندہ انہاں دی مشابہت کرے گا انہاں چوں شمار کیتا جائے. اس واسطے خود بھی بچو, اپنے نوجوان بچیاں نو بھی اس بات تو بچاؤ کہ کالا لباس استعمال نہیں کرنا, کالے لباس تو پرہیز کرنا, بچنا, انہاں دی مشابہت نہ ہو. ویسے منع نہیں, ویسے کالا لباس منع نہیں, لیکن اینا دنوں چ انہاں دی مشابہت تو بچن واسطے منع ہے. تے انہاں دے عقیدے دے مطابق جیڑا پہندے نے, جڑے پہندے نے سول دے طور تے استعمال کردے نے, انہاں دے عقیدے دے مطابق, انہاں دی کتاباں دے حوالے دے مطابق جہنمیاں دا لباس. اندازہ کر لو جڑا بندہ خود ہی جہنم دا لباس پائی پھردا ہوندا اگے کی حال ہوئے گا. اس واسطے کالا لباس پہننا سوگ دے طور تے یا پیدل چلنا سوگ دے طور تے, الٹیاں چار پہیاں کر کے بیٹھنا سوگ دے طور تے, یہ سارے خود ساختہ اعمال نے, شریعت دے نال انہاں دا کوئی تعلق دے واسطہ نہیں ہے. اللہ پاک سانو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. دوسرا کم محرم دے اندر وہ کہ شادی کرنا. محرمہ دے اندر شادی اکثر بات مشہور ہے کہ وہ یہ 16 مہینے شادی نہیں کرنا. ان اندر شادی کرنا منحوس ہے, گناہ ہے, یا وہ شادی جڑی ہے وہ تکمیل تک نہیں پہنچتی. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا وَانْكِحُوا الْأَيَّامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ أَنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِيهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ. فرمایا وَانْكِحُوا الْأَيَّامَ مِنْكُمْ, تو ہڈے وچوں غیر شادی شدہ جڑن نکاح کر لین, شادیاں کرن. وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ, اور تو ہڈے غلاماں تے لونڈیاں دے وچوں جڑے نیک لوگ نے انہاں دیاں بھی شادیاں کر دیو. اور اگر وہ غریب نے تے اللہ پاک اپنے فضلاں نوں مالدار کر دے گا. فرمایا اللہ وسعت والا تے جانن والا ہے. اس آیت دے اندر اللہ پاک نے شادیاں دا حکم دیتا ہے. حکم دیندیاں ہیں اللہ پاک نے کوئی دن یا کوئی مہینہ مستثنا نہیں کیتا کہ فلانے مہینے کی شادی نہیں کرنی یا فلانے دن شادی نہیں کرنی, فلانے مہینے شادی کر لیا کرو. اللہ پاک نے ایسا کوئی احکام جاری نہیں کیتا, بلکہ ہر وقت شادی کرو, جدوں بھی تہاڈا دل چاہتا ہے شادی کرو. اللہ نے حکم دے دیتا ہے. حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محرم دے اندر شادی کی تھی. حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محرم کے اندر شادی کی. حضرت صفیہ بنو نذیر دے سردار ہوئی بن اخطب دی بیٹی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو بنی نذیر دے اتے حملہ کیتا تے ہوئی بن اخطب جڑا اپنے بچیاں سمیت ایتھوں دوڑیا تے خیبر چلا گیا. خیبر دے اندر پہنچ کے نے اپنی بیٹی صفیہ دے نکاح خیبر دے رئیس ابو حقیق دے بیٹے کنانا دے نال کیتا. شادی دے اجے ابتدائی دن نے شادی دے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 7 ہجری دے آغاز دے اندر محرم دے مہینے چ خیبر تے چڑھائی کیتی. قلعہ نام دا سردار
ابو حقیق یہ بیٹیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مذاکرات کیتے. مذاکرات کی کیتے کہ اسی تہاڈے نال لڑائی نہیں کرتے، یہ شرط اتے کہ قلعے دے اندر موجود جڑی فوج ہے نہ انہوں قتل کیتا جائے، نہ انہوں دے بیوی بچیاں نوں قیدی بنایا جائے. اسی خیبر چھڑ کے چلے جانے ہیں، اپنا سارا مال چھڑ جائیں گے، لیکن او مال کے جنہ بندہ اپنی کمر تے اٹھا کے لے جا تو لے جا سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی کوئی مال چھپایا، کوئی اندر دھوکھا بازی کیتی، تے پھر اللہ تے اللہ دا رسول بری ذمہ ہوں گے. انہوں نے مان لیا، انہوں نے کہا ٹھیک ہے جی. آپ نے پھر خود ہی انہوں نے اپنے وعدے دی خلاف ورزی کی تھی. ابو عقیق دے بیٹیاں نے ایک بیل دی کھل دے اندر بہت زیادہ نقدی مال اور سیونا جڑا ہے وہ جمع کر کے لپیٹ کے ایک ویرانے دے اندر دبا دیتا. آپ صلی اللہ علیہ وسلم نے کنانا دے کولو پوچھیا کچھ خزانے دے بارے دے اندر جا چھپایا، انہیں کہا جی مینوں کوئی پتہ نہیں. انہیں لا علمی دا اظہار کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر خزانہ نکلا تہاڈے کولوں تے پھر تینوں قتل کر دیتا جائے گا، تہانوں قتل کر دیتا جائے گا. انہیں منظور کر لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویرانہ کھدایا، کیونکہ یہ تو پہلے کنانہ بن ابو حقیق دے چچا زاد بھائی نے پوری مخبری کر دیتی آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ فلاں جگہ تے انہوں نے خزانہ نپیا. اور جب خزانہ کھدایا گیا وہ مال برآمد ہویا. ایک جرم انہاں دا ہے، دوسرا جرم انہاں دا کنانہ دا. حضرت محمود بن مسلمہ سایہ دے ایک قلعے دی دیوار دے تھلے بیٹھ کے سایہ حاصل کر رہے ہیں. اس کنانہ نے تو چکی دا پھاڑ سٹیا اور وہ دے سر چ ماریا تو شہید ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کنانہ نو محمود دے بھائی محمد بن مسلمہ دے حوالے کیتا. انہیں اس نو قتل کر دیتا اور یہ بھائی نو بھی قتل کر دیتا گیا. اور صفیہ رضی اللہ تعالیٰ عنہ قیدیاں دے اندر شامل کیتا گیا اور بھی انہاں دیاں عورتاں نو قیدی بنایا گیا. جدو قیدی عورتاں جمع ہوئیاں، حضرت دیا کلبی رضی اللہ تعالیٰ کہنے لگے اللہ رسول جی ایک لونڈی دے دیو. نبی پاس میں کہ جڑی دل کر دے بھل ہے. انہیں حضرت صفیہ رضی اللہ تعالیٰ پسند کیتا. ایک آدمی کھڑا ہے انہیں اللہ رسول جی بنو نذیر دی سیدہ سردار دی بیٹی تہاڈی شایان شان ہے، تسی دیا کلبی نو دے دے. نبی پاس نے فرمایا کہ دیا اینو رہن دے ہور کوئی لے لے. فتح الباری دے اندر لکھا کہ حضرت صفیہ دی ند کنانہ بن ابو حقیق دی بہن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیا کلبی نو دے دی. اور حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام پیش کیتا، انہیں اسلام نو قبول کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں آزاد کر کے یہ دے نال نکاح کر لیا اور محرم دے اندر نکاح ہویا. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ واپسی تے مقام صبح تے پہنچ کے اس عورت دے نال شب عروسی گزاری اور پھر اس مقام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو حکم دیتا تہاڈے کول جو کچھ ہے لے آؤ کھانے والا. کسی نے گھی لے آندا، کسی نے کھجوراں لے آندیاں، کسی نے ستو لے آندے، لیا کے دسترخوان بچھایا گیا. وہ تے سارے نو جمع کر کے ایدہ حلوہ بنایا گیا. حلوہ بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا ولیمہ ہے، میرے ولیمے دی دعوت کھاؤ. سفر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ولیمہ کیتا. پتہ چلیا کہ نکاح تو بعد ولیمہ کرنا سنت ہے، برات چڑھانی سنت نہیں. ولیمہ کرنا سنت ہے، برات سنت کوئی نہیں. یہ اسی اپنا وجاڑا آپ بنایا. کیوں جی؟ اپنا وجاڑا آپ بنایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے محرم دے مہینے دے اندر شادی کی تھی. جدوں حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دی پیشانی دے اوتے ایک سبز رنگ دا نشان زخم دا دیکھا.
پوچھا کہ اے نشان کس چیز دا ہے؟ حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عرض کر دیا نے کہ اللہ دے رسول جی تہاڈے خیبر آن تو پہلے میں نے ایک خواب آیا سی، خواب دے اندر میں کی دیکھیا کہ آسمان دا چاند میری گود دے اندر آ گیا، آسمان دا چاند میری گود دے اندر آیا۔ اللہ دے رسول جی تہاڈے آون دا معاملے دا سانو خواب و خیال ہی نہیں سی، وہم و گمان بھی نہیں سی کہ تسی ایتھے آؤ گے چڑھائی کرو گے، لیکن میں اپنا خواب جڑا اپنے خاوند دے سامنے پیش کیتا، انہوں سنایا، میرے خاوند نے مینوں ماریا کی کیا کہ تم مدینے دے بادشاہ دی تمنا تے خواہش کر رہی، اے اس زخم دا نشان ہے کہ جڑا میرے خاوند نے مینوں ماریا سی۔ یعنی کہ حضرت صفیہ رضی اللہ تعالیٰ پہلے اللہ پاک نے خواب دے اندر بھی یہ چیز وخواج سی کہ ان قریب تیری شادی اس چاند دے نال ہون والی ہے کہ جڑا کائنات اور ہے ہی کوئی نہیں۔ یہ ہے کہ وَتُ عِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڈے واسطے کی ہے؟ نمونہ، سیمپل۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تو ہاڈے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی سیمپل ہے، نمونہ ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محرم چ شادی کیتی ہے، لہذا سانو بھی محرم چ شادی کرنا کوئی گناہ نہیں، محرم دے اندر شادی کرنا منحوس نہیں، یہ جہالت ہے۔ حضرت عدی بن ابی حاتب تائی فرمان لگے جدو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول مسلمان ہونے واسطے آیا تو میرے گلے دے اندر ایک چاندی دی صلیب سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ عدی اے جڑا بت پایا انہوں لا دے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آیت پڑھی اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، انہاں نے اپنے رہبرانوں اپنے مولویاں تے درویشاں نو اللہ تو علاوہ رب بنایا ہویا ہے۔ یہ حضرت عدی کہنے لگے کہ میں کہ اللہ دے رسول جی اسی کیویں رب بنایا، اسی تے انہاں نو رب نہیں بنایا۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اما انہم لم یکونوا یعبدونہم ولکنہم کانوا اذا احلوا لہم شیئا استحلوہ واذا حرموا علیہم شیئا حرموہ۔ فرمایا کہ رب بنان دا اے معنی نہیں کہ انہوں دی عبادت کیتی جائے، انہوں نے سجدہ کیتا جائے، بلکہ رب بناؤں دا معنی ہے کہ جدوں وہ کوئی چیز نو حرام قرار دیں دیں تے لوگ انہوں حرام سمجھ دیں، جدوں وہ کسے چیز نو حلال قرار دیں تے لوگ انہوں حلال سمجھ دیں۔ فرمایا عدی کہ کم نہیں کر دیں، آندھے ہاں اللہ دے رسول جی میں تے سی کرنے ہاں جنہوں ساڑھے مولوی تے ساڑھے جناب درویش حرام کہندے سن اسی انہوں حرام سمجھنے سن، جنہوں حلال سمجھنے سن کہندے سن اسی انہوں حلال سمجھنے سن۔ فرمایا کہ اے ہی حال آج بھی ہے، اے ہی حال آج بھی ہے۔ فرمایا عدی ایندہ نہ ہی تے رب بناونا ہے تے آج بھی اے ہی حال ہے۔ جیڑیاں چیزاں نو کوئی پیر کوئی مولوی کوئی ملنگ حلال کہے تے انہوں لوگ حلال سمجھن لگ پے تے جنہوں اے حرام کر دین پیر ملنگ مولوی انہوں اے حرام سمجھن لگ پے۔ مثال دے طور تے اے جڑی محرم دے اندر شادی کرنا کرنا منحوس جاننا گناہ سمجھنا یہ کنہاں دا کیتا ہے؟ پیراں نے مولویاں تے ملنگاں نے کیا کہ انہوں لوگ آج وہی سمجھتے کہ نہیں سمجھتے؟ یہ مطلب انہاں بھی انہاں نوں رب سمجھیا، اس آیت دے تحت انہاں بھی رب بنایا۔ اسی طرح ایک اس مہینے دے اندر جڑی بدعت و رسم کی ہے امام حسین دا فقیر، کیوں جی لوگ بچے نو سبز کپڑے پہنا دیتے ہیں، کالے کپڑے پہنا دیتے ہیں، نال دال امام حسین دا فقیر ہے جی دیو انہوں مانگدا پھردا بوئے بوئے دل دل مانگدا پھردا امام حسین دا فقیر۔ اللہ دا قرآن کی آندا فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ
واللہ الغنی الحمید۔ فرمایا لوگو تسی سارے اللہ دے فقیر ہو۔ کیندے فقیر ہو؟ اللہ دے فقیر ہو، اللہ پاک دے فقیر ہو۔ اللہ دا فقیر بننا بندے دا کام ہے، بندہ اللہ دا فقیر ہے۔ امام حسین دا فقیر بننا یہ انسان دا مسلمان دا کام نہیں ہے۔ اور غور کرو بھائیو، جڑا بندہ اللہ نو چھڑ کے کسی اور دا فقیر بندا ہے، جڑا فقیر دا فقیر بنے انہوں کی ملدا ہے؟ کیوں جی؟ جڑا فقیر دا فقیر بنے انہوں کی ملدا ہے؟ ساری کائنات اللہ دی فقیر ہے، تے پھر بندہ جڑا بھی ہوگا دا کڈا بڑا سردار ہو وہ فقیر ہی ہے نا اللہ دا، تے جڑا فقیر دا فقیر بنے انہوں کی لگا۔ اس واسطے بچو۔ اور ایک بات ہے، لوگ دہائی دیندے نے کہ اس مہینے دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ دا پانی بند کیتا گیا سی، لہٰذا پانی نو کم خرچ کرو، کم استعمال کرو۔ بھائیو جتھوں تک بات ہے فضول خرچی دی، وہ دے واسطے درست ہے کہ فضول خرچی تو بچیا جائے، پانی دے اسراف تو بچیا جائے۔ صرف پانی نہیں، ہر چیز دی فضول خرچی تو بچیا جائے، ہر چیز دی فضول خرچی تو بچیا جائے، صرف اس مہینے دے نہیں، ساری زندگی دے اندر فضول خرچی تو بچیا جائے، یہ ٹھیک ہے۔ اور جڑا دوسری بات ہے کہ فضول خرچی صرف امام حسین دے نا دی نہیں، ہر وقت بچا جائے، کیونکہ فضول خرچ کون ہے؟ شیطان دا پائی ہے۔ اللہ پاک نے فرمایا وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينَ۔ فضول خرچی تو بچو، کیونکہ فضول خرچی کرنا شیطان دا پائی ہے، فضول خرچی کرنا والا۔ تو وہ فضول خرچی صرف اس مہینے دے اندر نہیں بلکہ ساری زندگی دے اندر فضول خرچی تو بچنا سنت ہے، اور بچنا چاہیے۔ اللہ سے بچن دی توفیق عطا فرمائے۔ ایک اس مہینے دی اگلی بدعت کی ہے امام حسین دے نام دی سبیل لگانا۔ کدے نام دی؟ امام حسین دے نام دی سبیل لگانا۔ سبیل کدے نام دی لگائی جائے؟ التحیات للہ والصلوات والطیبات۔ جڑا بندہ نماز پڑھدا ہے، ہر نماز کئی دفعہ اقرار کردا ہے کہ التحیات للہ، میری قولی باتاں اللہ واسطے، والصلوات، میری بدنی باتاں اللہ واسطے، والطیبات، میری مالی باتاں اللہ واسطے۔ یہ ساری عبادت اللہ واسطے، سبیل بھی اللہ واسطے، سبیل لگانا بھی عبادت، عبادت اللہ دی ہے۔ مال خرچ کرنا اللہ واسطے، اللہ دی عبادت ہے۔ اے جناب بدن دے نال کم کرنا اللہ واسطے، اللہ دی عبادت ہے۔ زبان نال بولنا اللہ واسطے، اللہ دی عبادت ہے۔ اللہ تو علاوہ کسے دی بھی عبادت جائز یہ شرک ہو جائے گا۔ شرک ایسا ہے نا، اللہ پاک نے فرمایا گناہ تے بڑے بڑے نے، بڑے بڑے گناہ، چوری کرنا، ڈاکہ مارنا، زنا کرنا، برائی کرنا، بے حیائی کرنا، کسی دا حق کھانا، یہ سارے بڑے بڑے گناہ نے۔ فرمایا ان الشرک لظلم عظیم، شرک بہت بڑا ظلم ہے، ایڈا بڑا ظلم ہے کہ اللہ پاک فرماتے ہیں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ پاک نے شرک کسی حالت دے اندر معاف نہیں کرنا۔ شرک تو علاوہ دوسرا جڑا بھی گناہ ہوئے گا اللہ جنوں چاہے جدو چاہے معاف کر دے وے، شرک معاف نہیں کرنا۔ اس واسطے اس گناہ تو بچو کہ جدی معافی ہے ہی کوئی نہیں، جدی معافی ہے ہی کوئی نہیں، اس گناہ تو بچو۔ اللہ سانو سب نو محفوظ فرمائے۔ اور ایک دوسری بات بعض لوگ بیان کرتے ہیں کہ جی جڑا بندہ 10 محرم دے اندر اپنے اہل و عیال تے فراخی کردا، اللہ سارا سال وہ تے فراخی کردا۔ یہ من گھڑت روایت ہے، بے بنیاد بات ہے۔ صرف 9-10 محرم تے پھر لوگ اینا 2 دنوں اندر بڑیاں دیگاں لا کے بن دیں، بڑیاں دیگاں لا کے بن دیں۔ اپنے بیوی بچیاں تے ہر وقت فراخی کرنا یہ صدقہ جاریہ ہے۔ نبی پاک نے فرمایا کہ تہاڈا بہترین صدقہ ہوئے
کہ جڑا تسی اپنی بیوی اور اپنے بچیاں دے منہ سے نوالا لیا لو، ایک 9-10 محرم نہیں چودوں بھی تسی پاؤ۔ اور آخری بات 9-10 محرم قبراں دے اوتے مٹی پاؤنی، قبراں دے اوتے 9-10 محرم مٹی پانی لینا لا دیندے نے۔ کون جی؟ سب سنی بھی وہابی بھی چلے جاتے ہیں، دوسرے بھی تیسرے بھی سب چلے جاتے ہیں۔ کیا جی جاتے ہیں؟ ویکھو ویکھی رسم، نہ کو کام نہ کو کار، ثواب دی بجائے عذاب، نہ کو کام نہ کار، ثواب دی بجائے عذاب۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یبنا علی القبر او یزاد علیہ او یجسس علیہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قبر دے اوتے ہر قسم دی تعمیر کرن تو منع فرمایا، منع کیتا کسے قسم دی تعمیر نہ کیتی جائے قبر دے اوتے، اور نہ ہی اندے اوتے اضافی مٹی ٹپائی جائے، اور نہ ہی بلا وجہ انہوں پختہ کیتا جائے، پکا بنایا جائے۔ انہاں باتاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ اور ہاں اگر قبر دے اندر کوئی سوراخ ہو گیا یا قبر سطح زمین تو نیوی ہو گئی ہے تو سوراخ نو بند کرنا یا قبر دی نشانی نو رکھنا یہ جائز ہے تے ٹھیک ہے۔ یہ صرف 9-10 محرم نو نہیں بلکہ سال دے جس دن بھی تہانوں محسوس ہوئے، جس دن بھی محسوس ہوئے اس دن یہ کام کرنا جائز اور درست ہے۔ 9-10 محرم نو مٹی پا کے قبر صحیح سلامت ہوندے ہوتے اور مٹی پائی تو پھر پوچا پا اور لے دیں گے لمب دیں کہ بابے ہری باہر نہ آ جائے۔ کیوں جی یہ بھی ہے، یہ سارے خود ساختہ اعمال نے جنہ دے نال شریعت دے نال جنہ دا کوئی تعلق واسطہ نہیں۔ یہ ہے عاملۃ ناصبہ تسلا نار حامیہ کہ عمل کر کر کے بندہ تھک جائے گا۔ دوستو جس دن ایک قبراں دے مٹی پاؤن والے جوان دوڑ لا دیں کی حال ہے، پسینے نال مٹی نال بری حالت ہوندی، شکل نہیں ویکھی جاندی ہے خود حالت۔ وہ کس واسطے کرتے ہیں؟ ثواب اس میں، حالانکہ ثواب نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا، جس کام تو میرا نبی منع کر دے وہ کام بندہ کرنے والا مسلمان ہی نہیں رہندا تو ثواب کتوں ہے؟ جس کام تو میرا نبی روک دے بندہ اس کام تو روکے نہ وہ بندہ مسلمان ہی نہیں رہندا تو ثواب کتوں ملے گا؟ اللہ مینوں اور تہانوں سارے مسلمانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ اے محرم دے اندر نیکی دے ثواب دے نام تے ہون والے او کم نے کہ جنہاں دا اسلام نال کوئی تعلق واسطہ نہیں، اسی سارے لوگ کرنے ہاں۔ اللہ سانو محفوظ فرمائے، اللہ سانو سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ نیکی اوہی اللہ دے ہاں قابل قبول ہونی ہے جیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوئے گی۔ جیڑی سنت دے مطابق نہ ہوئے گی چاہے پہاڑ جدا اجر و ثواب دا کام تسی نہ کر لو لیکن اندر تے سنت دی مور نہ ہوئی، رب کعبہ دی قسم ایک رائی دے دانے دے برابر اللہ دے ہاں دا مول نہیں پینا۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔